ایک وقت صحابہ ہن شیر نے کیا کہ تے کو ملنی ہے رب دی رضا صحابہ نال پیار کر لے ہو سی تیرے تے کرم دی نگاہ صحابہ نال پیار کر لے ہو سی تیرے تے کرم دی نگاہ جنہیں کو شیر پسند آوے نا وہ سبحان اللہ کے باقی چپ کر بہو جنہیں کو پسند ہوئے یا جنہیں کو صحابہ نال پیار ہوئے ہاں ہو سی تیرے تے کرم دی نگاہ صحابہ نال پیار کر لے ابو بکر عجیب تیری یاری ہے ابو بکر عجیب تیری یاری ہے ہم نبی نے کی میں آکڑ مننے ہونی تا میں کو بھی دلیل نظر آنی بھی ہے لیکن وقت کہنی نبی دا آکھڑ مننا للا ابو بکر صدیق ہے جنہیں سب تو پہلے تصدیق کی تھی نبی دی ہاں اللہ اکبر ابو بکر عجیب تیری یاری ہے تو تے آقا تو سوئی تک واری ہے ہمیشہ صدیقہ فرمینے نا میں بیٹھی ہوئی ہوں میرے ابو جی آئے نا آکھن لگن بیٹا عائشہ ہی تہیں سوئی پئی نظر نہیں آمدی اللہ ہر شے صدیق اکبر نے کتاب خرچ کری تے نبی دے دین تے نبی دے حکم تے نبی دے آرڈر تے ہاں تے اما عائشہ فرمینے ابا جی ایک ہی نو اے وے اللہ دے نبی ہاں ابا جی کیوں ضرورت کیوں ہے کرنی کیا ہے عائشہ میں اپنے نبی کو مانتے لینا اللہ دے نبی اے بھی قبول کر گنو ہی وجہ توں شہر نے کیا کہ ابو بکر عجیب تیری یاری ہے تو تے آقا تو سوئی تک واری ہے تیری یاری دا گواہ تیری یاری دا قرآن ہے گواہ اذ ہما فی الغار ثانی اثنین اذ ہما فی الغار تیری یاری دا قرآن ہے گواہ صحابہ نال پیار کر لے ہو سی تیرے تے کرم دی نگاہ صحابہ نال پیار کر لے اللہ حضرت عمر دا بھی بڑا شان ہے اللہ اکبر چھوڑ دے دا جیندہ رستہ شیطان ہاں جیندہ رستہ خود شیطان چھوڑ دے جی چھوڑ دے دا جیندہ رستہ شیطان اندے روب کو تے جان دا جہان اندے روب کو تے جان دا جہان تیری عمر کمال ہر ادا